جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ دنیا کی کہانی یاد رہی، اپنا افسانہ بھول گئے۔ منہ دیکھ لیا اب آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا، جو پوری کائنات دا خالق و مالک، داتا اور دستگیر، بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین، امام الانبیاء محبوب کبریاء، آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ محترم دوستو، بزرگوں، واجب الاحترام، واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، قرآن پاک دے جس مقام میں اس وقت تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا آخری سپارہ، سورت دا نام سورہ فجر، اور سورت دی آخری آیات مقدسہ جامع مسجد مکی اہل حدیث دے اندر آج دے اس عظیم الشان خطبہ جمعہ نو قرآن پاک دی ان آیات اور حدیث پاک دے حوالے دے نال اپنی اور تہاڈی اصلاح واسطے صحیح قرآن و سنت دی روشنی دے اندر جو بات میں بیان کرنا چاہنا، کہ انسان
اپنی زندگی شان والی کنج بناندہ ہے اور موت ایمان والی کنج حاصل کردہ ہے۔ رسم دنیا ایک نہ ایک دن جہان فانی چھوڑ کے ٹر جانا ہے۔ کوئی حاکم محکوم حکمران رعایت، کوئی بڑا کوئی چھوٹا، کوئی اعلیٰ کوئی ادنی، کوئی اللہ دا فرما بردار تے پاویں نا فرمان۔ اس جہان نو ایک نہ ایک دن چھوڑ کے ٹر جانا ہے۔ ساڈے خاندان، ساڈے محلے دار، ساڈے بہن بھائی، ساڈے والدین، ساڈے عزیز و اقارب اپنی اپنی باری تے اللہ دے حضور جا چکے نے۔ درد دل نہ دعا کریے کہ اللہ پاک میرے سمیت سانو ساریانو زندگی شان والی اور موت ایمان والی نصیب فرما دے۔ شان والی زندگی ادوں گزرے گی جدوں اپنی زندگی دا ایک ایک منٹ اور ایک ایک سیکنڈ قال اللہ و قال الرسول دے تحت گزرے گا۔ حقوق اللہ ہوئے، حقوق العباد ہوئے، ہر لمحے دے اندر اسی اللہ ذوالجلال اور پاک پیغمبر علیہ السلام دی فرما برداری تے تابعداری اندر زندگی بسر کریے۔ وعد و تبلیغ اور جمعہ خطبات اور فکر آخرت دے عنوانات تسا پڑھے ہی اور بہت زیادہ سن چکے ہو۔ میں آج دے جمعے دے اندر او کیڑے اعمال نے کہ جنہ دی کرم دی برکت دے نال اللہ دنیا بھی بہتر بنا دیندے نے، آخرت بھی بہتر بنا دیندے نے۔ اے رب دا گھر بنایا، مسجد بنائی ہے، تعمیر کیتی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ، جیڑا بندہ دنیا تے اللہ دا گھر تعمیر کردہ ہے، اللہ او دا گھر اپنے جنت دی اندر بنا دیندے نے۔ آؤ قرآن پاک دے وچوں اور آمینہ دے لال علیہ السلام دے فرمان دے وچوں ذرا اینا موتیانو اپنے سینیاں دی زینت کریے۔ اللہ کامیاب بندہ کون ہے؟ اچھی تے بہترین زندگی بسر کرنے والا بندہ کون ہے؟ اور قرآن دی الفاظ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی، سونے محبوبہ اپنی زبان نبوت دے وچوں اعلان فرما دیو۔ فرمایا
قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ ساری دا سارا مضمون جیڑا نا قرآن پاک دی اس آیت دی اندر اللہ ذوالجلال دی قسم منحمد کر کے رکھ دیتا ہے۔ فرمایا سونیا اپنی زبان نبوت دے وچوں اعلان فرما دیو ان صلاتی بے شک میری نماز ونسکی میری قربانی ومحیای ومماتی میری زندگی تے میری موت للہ رب العالمین۔ ساری عبادت اللہ پاک نے اپنے پیغمبر دی زبان نبوت دے وچوں اعلان کروایا۔ سونے کہہ دیو بے شک میری نماز میری قربانی میری زندگی تے میری موت اللہ ذوالجلال والاکرام واسطے رب دی رضا واسطے ہر عمل کرو گے اے دے نال زندگی شان والی بنے گی۔ اور کن شان والی بنے گی؟ میرے آقا فرماندے نے جیڑا بندہ کسے بیمار دی تیمارداری کر دے بیمار دی بیمار پرسی کر دے اپنا رشتہ دار اپنا پیار واقف نواقف نمازیت خیر نمازی سرکار فرماندے نے رب دی رضا واسطے پاویں سکا بھائی کیوں نہ ہوئے اللہ دی رضا واسطے تیمارداری کر دے۔ آقا فرماندے نے صبح تیمارداری کرو گے شام تک تو آڈے واسطے 70,000 فرشتے رحمت بخشے دی دعا کر دے رہیں گے۔ اے عمل رب دی رضا واسطے کرنے والے تے میں قربان جا قرآن کی آندہ اللہ فرمان دینے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ ترجمہ کیے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت ہر جان موت جگہ جگنے ہر زیرو نے موت دا پیالہ پینے جیڑا دنیا تے آئے انہیں ایک نہ ایک دن چھا کے رہنا ہے۔ کوئی 50 سال گزار داتے ٹر جاندے 80 سال گزار داتے ٹر جاندے 100 سال بسر کر داتے ٹر جاندے۔ عرشاں والے یا ربا ایتے نظام میں قدرت قانون قدرت الموت قدہن کل نفس شاربوہا
والقبر باب کل نفس داخلها کہ موت ایک ایسا پیالہ ہے جنہوں ہر ایک زیرو نے پینا تے قبر ایک ایسا دروازہ ہے جیدے چوں ایک نہ ایک دن انسان نے گزر کے رہنا ہے۔ اللہ موت داتے ہر بندے نو پتہ ہے، کسے دا باپ آج نظر نہیں آؤندا، کسے دی ہمشیر آج نظر نہیں آؤندی ہے، کسے دی والد آج نظر نہیں آؤندی ہے، کسے دا ماں جمعہ پیر آج نظر نہیں آؤندا، کسے مسجد دا خطیب آج نظر نہیں آؤندا۔ اللہ اے تے تیرا نظام قانون ہے۔ اور اگے سنی آنجے فرمایا وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، قیامت دا دن جدو اللہ ذوالجلال دی عدالت لگی ہوئے گی، رب العالمین دے سامنے کھڑے ہونگے، اللہ فرماندے نے اس ویلے پورے پورے بدلے چکا دیتے جانگے۔ کسے تے ذرا بر زیادتی کیتی ہے اپنی جناب پراپتی دے بال بوتے، کسے دا حق کھا لے ہے یا کسے غریب یتیم دا حق کھا لے ہے، تے میرے آقا فرماندے نے او دن ایسا ہوئے گا پورے پورے بدلے چکا دیتے جانگے۔ تے اللہ دے نبی فرماندے نے اگر سنگاں والی بکری نے بغیر سنگاں والی بکری دے ٹکر لگائی ہوئے گی، تے کل قیامت دل اللہ ذوالجلال دے دربار دے اندر او دا بدلہ دیتا جائے گا۔ اور جتھے انج دے فیصلے اللہ دی عدالت وچ کیتے جانگے، تے تیرا میرا کنج حق حاصل ہے اپنے ہمسائے دی پراپتی تے نجات قابض ہو جائیں، اپنے پرا دی زمین تے قابض ہو جائیں، اپنے عزیز دی زمین تے قابض ہو جائیں۔ اللہ ایک قیامت دے دن تے پورے پورے بدلے دے دیتے جانگے۔ سونے اے تے دسو کہ کامیاب بندہ کون ہے؟ اچھی زندگی اندر اپنے آپ نو بسر کرنے والا کون ہے؟ فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، او بندہ جیڑا اللہ دے عذاب جہنم دے عذاب دے کولوں بچا دیتا گیا ہے۔ کامیاب بندہ ہووے جیڑا جہنم دے کولوں بچایا جائے۔ ہن جہنم کولوں بچنا کیندے؟ میرے آقا فرماندے نے جیڑا میرا امتی نماز ادا کردے، کی کردے؟ نماز ادا کردے، التحیات دے اندر بیندے، تشہد نو پورا پڑھ دے، درود پاک بھی میرے مصطفیٰ تے پڑھ دے، تے پڑھ دا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا۔ اے تے ساری پڑھ دے ہو۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ سلام پھیرن تو پہلے عقل میں اپنی زبان حال وچوں کہہ دیندا ہے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم انی اعوذ بک من عذاب القبر
وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ اللہم انی اعوذ بک من المعصم والمغرب۔ تے تیجے نمبر تے پڑھ دے اللہم انی اعوذ بک اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب جمیعا۔ اللہ دے پاک پیغمبر فرمان دینے جیڑا بندہ اے کلمے التحیات اندر تشہد دے اندر پڑھ لیندہ ہے اللہ ذوالجلال اس بندے نو دنیا آخرت دے خزانے بھی عطا کر دینے اللہ قبر دے عذاب تو بھی محفوظ کر دینے جہنم دے عذاب تو بھی بچا لیندے مسیح دجال دے فتنے تو محفوظ فرما دیندے اللہ اس بندے دے گناہ معاف کر کے تے اپنا جنت عطا فرما دیندے ساڑی عادت کی ہے اسی اتحیات بیٹھے ہونے امام الوینے ہونے سلام پھیرے تے ایسا پھیریے نا میرے بھائی اگر تو چاہنا زندگی شان والی بنے پھر تشہد دے اندر سلام پھیرن تو پہلے اے اعمال پڑھیا کر اللہ پاک تیری دنیا تے آخرت نو بہتر بنا دیں گے قرآن کی اندر اللہ فرمان دینے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ جڑا جہنم دے کولوں بچایا گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ اللہ سانو ساریانو اپنے جنت دا داخلہ نصیب فرما دے اللہ ساڑے جننے آئیتا کارب دنیا تو ٹر گیا نے اللہ انہا دیا قبرانو نور نہ منور فرما دے میرے اللہ فرمان دینے جڑا جہنم کولوں بچایا گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ تے جنتی اندر داخل کیتا گیا او بندہ کامیاب تے کامران ہے اور دوجی حدیث سن لے میرے آقا فرمان دینے جڑا میرا امتی نماز واسطے وضو کر دائے ایک وضو تے مکی مسجدیاں ٹوٹیاں تے کر دے ہو اینا جناب مساجد دے اندر آکے کر دے ہو سرکار فرمان دینے اپنے گھروں وضو کر کے مسجدی طرفے آیا کرو ایک ایک قدم دے بدلے اللہ درجے بھی بلند کر دینے گناہ بھی معاف فرمان دینے اللہ نیکیاں وچ بھی اضافہ کر دینے تے میرے آقا فرمان دینے جیڑا میرا امتی وضو بھی شوق نال کر دائے محبت دے نال کر دائے تے وضو کر کے اپنی زبان حال بھی چوکہ دین دائے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ آقا فرمان دینے دعا پڑھ دے وضو کر دائے انہیں کلمے پڑھن دی بجانا اللہ اپنے بندے واتے جنت دے اٹھے دروازے ہی کھول دین دینے سانو کوئی شوق نماز دا نہیں وضو دا نہیں وضو کرنی آتے گلہ ہی کری جانے بیعتی ہمیں ہو بہنے میرے آقا فرمان دینے اے کلمے پڑھ لے
اللہ اینا کلمیاں دی برکت دے نال تیرے واسطے جنت دے اٹھے دروازے ہی کھول دیں گے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے صحیح مسلم دی روایت ہے تے دوجی حدیث سن لے اے بھی مسلم شریف دی روایت ہے، اے دے راوی بھی حضرت عقبہ بن عامر نے رضی اللہ تعالی عنہ اے عمل کر لے زندگی شان والی بن جائے گی ہے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آقا فرماندے نے جیڑا میرا امتی ہے وضو کر کے ایک کلمے پڑھ کے 2 نفل ادا کردا ہے جنوں تحیۃ المسجد یا تحیۃ الوضو آکھیا جاندا ہے، اللہ دے نبی فرماندے نے وجبت لہ الجنہ، اللہ پاک اس بندے واسطے اپنی جنت نو واجب فرما دیندے نے۔ وضو کیتا دعا پڑھی جنت دے 8 دروازے کھلے، تے دعا پڑھ کے 2 نفل پڑھے، اسی تے خیر نہ سنتا پوریاں نہیں پڑھتے، 2 نفل پڑھے، اللہ دے نبی فرماندے نے واجبت لہ الجنہ، اللہ اپنے بندے واسطے جنت نو واجب فرما دیندے نے۔ دلیل کی ہے؟ ایک ویلا آیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اج میرے آقا معراج تے چارن واہ قرآن میں تیری عظمت تو قربان جاؤں، میرے آقا دی ایک ایک ادا دا تذکرہ رب کائنات قرآن نے بیان فرمایا۔ آقا بیت اللہ تو بیت المقدس تو پہلے آسمان تے میرے آقا سدرۃ المنتہا تے پہنچے، آپ جنت دی سیر کر رہے ہیں، سیر کر دیں میرے محبوب دے کنا دے اندر کسے دے ٹرن دے چلن دی آواز پیندی ہے۔ آقا فرماندے نے جبریل جی اللہ دے نبی جی محبوبہ کی آڈر ہے، سرکار فرماندے نے منو انج لگدا ہے جویں میرے اگے اگے کوئی رب دے جنت دی اندر ٹردا نظر آوندا ہے۔ اللہ دے نبی جی او جنت جنت ہی نہیں ہے، جس جنت دے اندر تو آڈے تو پہلے کوئی داخل ہو جائے سونے والا کیویں ہو سکدا ہے؟ او جنت ہووے جیدا دروازہ ہی تساں کھلکھلانا ہے، جس جنت دے اندر پہلے تساں داخل ہونا ہے۔ سونے تو آڈے تو پہلے کیڑا جنت دے اندر داخل ہو سکدا ہے؟ آپ فرماندے نے اے میرے پیارے جبریل میں محمد نے اپنے کنا دے نال آواز سنے فرمایا اے میرے سونے نبیا اے تو آڈا غلام بلال رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا واپس آئے، حضور علیہ السلام نے نماز فجر ادا کروائی ہے، آپ میرے آقا صحابہ دی طرف متوجہ ہوندے نے تے میرے پاک پیغمبر فرماندے نے این بلال، میرا بلال کھڑا ہو جائے۔ آقا دا بلال کھڑا ہوندہ ہے، واہ بلال تیری عظمت دے کے آقا نے پکدا بکاند امیہ دی غلامی دے اندر میرے پاک پیغمبر دے در دولت آکے پہ جاندہ ہے تے نبی پاک دے صحابہ ان میرے مصطفیٰ دی طرف ویندے میں کدی بلال دی طرف ویندے میں نبی پاک دا مکھڑا پرانوار تک دے میں آقا بولے میرے آقا نے ہونٹ کھولے تے جگاں نے پیر فرمان دے میں بلال دس کیڑا عمل تو شوق نہ کرنا ہے تے میرے آقا
دا بلال میرے پاک پیغمبر علیہ السلام دی طرف متوجہ ہوندے کہن لگا سونیا بلال دا رنگ ویکھیے تے سب تو کالا ہے نانو نقش ویکھیے تے ہونٹ موٹے موٹے میں سونیا بلال دی دکان بھی کوئی نہیں ہے بلال دا مکان بھی کوئی نہیں ہے بلال کو تے سیمو سر بھی کوئی نہیں ہے اللہ دے نبی فرمان دینے بلال جو میں تینوں پوچھے یا دسنا کہن لگا سونیا جدوں میں وضو کرنا وضو کر کے 2 رکعت نماز ادا کرنا تے جگاں دے پیر رب دے حبیب فرماندے نے اے بلال اللہ نو تیرا عمل نہ پسند تو ٹردا مکے مدینے دیاں گلیاں وچ تیرے چلن دیاں آوازاں رب دے جنتاں چا رہیاں نے ساڈا نہیں دل کردا اسی بھی انج دے اعمال اپناؤن والے بن جائیے اللہ سانو بھی اگر کرنے آتے اللہ مزید توفیق عطا فرمائے نہیں کردی اللہ سانو ہمت عطا فرمائے دیکھو وضو کیتا دعا پڑھی جنتی 8 دروازے کھلے تے 2 نفل پڑھے فرمایا وجبت لہ الجنہ اللہ پاک نے جنت نو واجب فرما دیتا ہے اور کون لوگ نے جنہ لوگاں نے انہاں چیزاں نو اپنایا انہاں دا تذکرہ رب کائنات دے قرآن نے فرمایا اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون فرمایا مومن کامیاب ہو گئے اللہ اسی بھی تیرے بندے تیرے پیغمبر دے امتی اسی بھی چاہنے صحیح مومن بن جائیے تے مومنہ دی صفت کی ہے فرمایا قد افلح المؤمنون البتہ تحقیق مومن کامیاب ہو چکے مومن فلاح پا چکا ہے اللہ دیاں نشانیاں تے کیٹاگریاں کی میں او دے اندر صفتاں کی میں اے زندگی اپناؤ گے رب ذوالجلال دی قسم شان والی بنے گی الذین فی صلاتہم خاشعون اپنی نمازاں دے اندر خشوع خضوع اختیار کر دینے والذین عن اللغو معرضون لغویات گلاں تو انحراف کر دینے والذین هم للزکاة فاعلون اپنے مالاں نو پاک کرن واسطے زکاتاں دیندے نے والذین هم لفروجہم حافظون اپنے پردے وجود دی حفاظت کر دینے آقا فرمان دینے جڑا بندہ 2 چیزاں دی گارنٹی دیندے اپنی زبان دی تے اپنی شرمگاہ دی میں رب دا نبی انہوں جنت دی گارنٹی تے ضمانت دے آنگا اے صفتاں نے مومن بندے دیا اللہ فرمان دے نے والذین هم لأماناتہم وعہدہم راعون مومن بندے دی نشانی ہے امانت دی اندر خیانت نہیں
کردا، وعدے دی خلاف ورزی نہیں کردا، بلکہ میرے آقا جدوں بھی خطبہ ارشاد فرماندے آپ پڑھیا کر دے لا ایمان لمن لا امانت لہ ولا دین لمن لا عہد لہ، اس بندے دی کوئی امانت نہیں ہے جیڑا امانت اندر خیانت کردا ہے، وعدے دی خلاف ورزی کردا ہے۔ ہن رب نے کوٹ ورلڈ کی لایا ہے، اللہ فرماندے نے والذین ہم علی صلواتہم یحافظون، اپنی نمازاں دی حفاظت کردے نے۔ مکی مسجد دی اندر آن والے جمعہ پڑھے آئندہ جمعہ دا انتظار کرنا، اللہ تیری زندگی دے گناہ معاف فرما دیں گے۔ فجر پڑھی ہے زور دا انتظار کرنا ہے، اللہ درمیانے گناہ تینوں معاف فرما دیں گے۔ اللہ فرمان دینے اے جیڑیاں صفتاں میں مومنہ دیاں پیان فرمائیاں نے، اولائکا ہم الوارثون، میں انہوں وارث بنا دیتا ہے۔ اللہ کیڑی پراپرٹی کیڑی انہوں دولت دے دیتی ہے، کتوں کتوں انہوں زمینہ الاٹ کر دیتی ہے۔ فرمایا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ فرمایا میں انہوں جنت الاٹ کر دیتی ہے، تے جنت بھی ہو جی دے بارے آقا فرمان دینے جدوں بھی تسی رب کو جنت دا سوال کرنا تے جنت الفردوس دا کریا۔ ایک ادوں زندگی بہتر بننی ہے جدوں قال اللہ و قال الرسول دے تحت زندگی بسر کرانگے تے کیند کرنی ہے؟ آؤ رب دی کریے بندگی، آؤ رب دی کریے بندگی، چھڑ دے وہ بندگی ہوران دی، آؤ رب دی کریے بندگی، چھڑ دے وہ بندگی ہوران دی، آؤ مرشد پھڑیے مدنی، چھڑو پیر بھی ٹھگاں چوران دی، اور جیڑا لاڑی اس دے لگ جاوے او تے بندہ ذل جلال دا ہر ویلے کھلا کھلا دربار اسمانہ والے دا۔ اور ایک آمد نامہ دی گل دو چیزوں اپنے پیار محبت نہ سنبھالو، ایک آمد نامہ دی گل پیرا دی ہننے سن سن کے کہندے پانی پیے پون کے، اور مرشد پھڑیے چون چون کے، اساں چون کے جو مرشد پھڑیا، اساں چون کے جو مرشد پھڑیا، جیدہ سب تو اچھا ستارہ ہے، ایک جگ وچ کامل مرشد سونا نبی محمد پیارا ہے۔ جیڑا لاڑی اس دے لگ جاوے ان ملنا عجب نظارہ ہے، لوکی پھاڑ دینی مرشد چھوٹے، مصرے تے غور کری آجے، لوکی پھاڑ دینی مرشد چھوٹے، ساڑا چھوٹے انالت جو نہیں، ساڑا مرشد کملی والا جی دے ورگا جگتے اور نہیں۔ اس پیغمبر دی اطاعت اور اللہ دی بندگی دے اندر
زندگی بسر کرانگے تے خدا دی قسمیں زندگی شان والی بنے. اسے بات ہی آقا فرمان دے میں کل امتی یدخلون الجنہ، میری ساری دی ساری امت جنت اندر جائے گی. اللہ سانو بھی انہاں اندر شامل فرما لے. پر سونے ساری امت فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا قیل ومن ابا قال من اتانی دخل الجنہ. او بندہ جنہیں میری جنت تو جان تو انکار کر دی، سونے تو آڈی جنت تو انکار کون کر سکتا ہے؟ اللہ دے نبی فرمان دینے جنہیں میری نافرمانی کی تھی او جنت تو جان تو انکار کرے گا، جنہیں میری فرما برداری کی تھی تے رب دے جنت دے اندر تر جائے گا. ایسے بات آقا فرمان دینے جس بندے نے میرے تے درود نہیں پڑھیا اللہ پیغمبر تے رج کے گج کے محبت نہ درود پاک پڑھن دی توفیق نصیب فرما. سرکار فرمان دے نے جس بندے نے میرے تے درود نہیں پڑھیا وہ انجیے کہ جمیں اللہ دے جنت دا رستہ ہی پھول چکے. اور آخری حدیث آقا فرمان دے نے قیامت دا دن ہوئے گا، میرا مضمون اللہ زندگی شان والی موت ایمان والی عطا فرما دے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آقا فرمان دینے قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگیا ہوئے گا، رب نفسی دا عالم ہوئے گا. کوئی بندہ اپنے قدمانو حرکت نہیں دے گا. مکی مسجد دے اندر ہون والے ذرا اپنا تے میں تو آڈا تذکیہ نفس کر کے جاؤں. میرے آقا فرمان دینے اپنے قدمانو بندہ حرکت نہیں دے گا جب تک 5 سوالان دے جواب اپنے رب دے سامنے نہ دے سکے گا. اور 5 سوال کیڑے نے آقا فرمان دینے انو عمری فیما افناہو، اے میرے بندے دس میں تینوں عمر دا حصہ دیتا ہے ایمی تڑکے آنے میں اپنے پتر دی سالگرہ بنائی ہے، میں جناب او دے واتی انہیں کیک بنائے نے اتنی مٹھائیاں دا اہتمام کیتا ہے. میرے آقا فرمان دینے اللہ پاک دے دربار دے اندر کوئی بندہ حرکت اپنے جسم نو نہیں دے سکے گا جب تک اینا 5 سوالان دے جواب رب دے سامنے نہ دے سکے. سونے 5 سوال کیڑے نے فرمایا انو عمری فیما افناہو، اے میرے بندے دس اپنی عمر دا حصہ کتھے گزار کے آیا ہے. میں تے تسی اپنی زندگی دا محاسبہ کریے، تذکیہ نفس کریے. جمعہ آیا گزر جانا ہے، مہینہ آیا گزر جانا ہے، ہفتہ آیا گزر جانا ہے، تے کدی رات نو سون لگیا اپنی زندگی دا محاسبہ کیتا کہ نہیں کیتا کہ اللہ میری تے زندگی تیری نافرمانیوں میں جو گزر گئی ہے تے دس رب دے دربار دے اندر تے میں اللہ دے سامنے کی حساب پیش کرانگے. ہے کوئی یاد؟ سانو تے کل دا پتہ نہیں اسی کنہ کچھ کیتا ہے، کنیاں رب دیاں نافرمانیاں کیتیاں. اے پہلا سوال ہے. نبی علیہ السلام نے فرمایا، جامع ترمذی دی روایت ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی نے اس روایت دے راوی نے سونیا پہلا سوال آپ فرماندے نے ہاں ان عمری ہی
दस अपनी उम्र किथे गुजार के आए हैं। ते दूजा सवाल वान शबाबिही फीमा अबलाऊ, आज दस अपनी जवानी किथे गुजार के आए हैं। अज बंदा आंदा जवानी मस्तानी हुंदी है, माँ बाप ही आंदे ने अजे केड़ा एदे दिन ने शौक पूरा कर लेंदे, मस्जिद च जांदा कि नहीं जांदा, नेकी करदा ते नहीं करदा। और नौजवान अज सारी सारी रात ते दिन जेड़ा यूट्यूब ते लगा रहना, फेसबुक ते लगा रहना, गूगल ते लगा रहना, टिकटॉक ते लगा रहना, लोगां दियां इज्जतां लुटन ते लगा रहना। तेनू नहीं पता मेरी जवानी दा भी रब दे दरबार अंदर हिसाब होना। ते मेरे आका फरमाते ने सबातुन युज़िल्लुहुमुल्लाहु फी ज़िल्लिही यौमा ला ज़िल्ला इल्ला ज़िल्लुहु। 7 किस्म दे बंदे कि जिन्हां अल्लाह अपने अर्श अजीम दा साया अता फरमानगे, अल्लाह उन्हां अंदर सानू भी शामिल फरमा ले। जदों कोई साया नहीं होएगा, कोई दीवार कोई तंबू दा साया नहीं होएगा, उन्हां विचों ओ बंदा जिस बंदे ने जवानी अपने रब दे राह विच वक्फ कर दी है। किस्मतां वाले नौजवान ने लोग गल्लां करदे ने फलाना जवान मस्जिद दियां टूटियां भी धोंदा, मस्जिद दे वाशरूम भी साफ करदा, मस्जिद दियां सफां ते कलीनां दा भी ख्याल रखदा। अदार जवानी तौबा करदन शेवाए पैगंबरी, जवानी दी इबादत अल्लाह नू इन्नी पसंद है। अल्लाह को दुआ कर, अल्लाह मेरी जवानी की मेरी जिंदगी अपने राह विच खर्च करने दी तौफीक नसीब फरमा दे। सोने तीसरा अमल आका फरमाते ने, तीजा अमल सवाल होएगा, ऐ मेरे बंदे 10 माल किमें कमांदा रहे हो। तेनू ते पुछन वाला है कोई नहीं, मैं चौधरी, मैं लैंडलॉर्ड, मैं पैलियां मुरब्बियां कारखाना बिल्डिंगा वाला, मनो कोई पुछन वाला नहीं। मेरे भाई तीजा सवाल होना, बंदे 10 माल किमें कमांदा रहे हो। ते नंबर 4 जेड़ा माल कमाया सी ओ फिर खर्च किथे करदा रहे हो। नबी अली सलाम ने फरमाया 3 किस्म दा माल बंदे दा, एक खा लिया ते खा के हजम कर लिया, पहन लिया पहन के पोशीदा कर लिया, ते नंबर 3 एक ओ माल जेड़ा रब दे राह विच अपने हाथ नाल खर्च करके टुर गया। तो कबरां च खल्ले खाने ने, अजाब भुगतने, ते तेरे पिछलियां ने याशियां करनी। ऐसा माल कमा जिदे अंदर अल्लाह तेरी दुनिया ते आखिरत बेहतर फरमा। और कुरान आंदा अल्लाह फरमाते ने वा अनफिकू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्लि अय्याति अहदकुमुल मौत फयक़ूल रब्बि लौला अख़रतनी इला अजलिन करीब फअसद्दक़ व अकुम मिनस सालिहीन वलन युअख़्खिरल्लाहु नफ़्सन इज़ा जाअ अजलुहा वल्लाहु ख़बीरुम बिमा तअमलून। अल्लाह दे राह विच खर्च करो, आखिरत दा दिन मौत होने तो पहले पहले ते फिर आखेंगा हाय काश मनो थोड़ी जी मोहलत मिलती। ये जिंदगी शान वाली है, जे गुजारे ते
کہ موت ایمان والی کن جائے گی؟ آقا آخری حدیث آقا فرماندے نے من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ لکنوا موتاکم لا الہ الا اللہ دخل الجنہ۔ ادھر ساما والی ڈوری ٹوٹے ادھر اللہ کولوں دعا کریا کر سبحان تے کلمے دے حرفی اپنی رحمت نہ اللہ جاری فرما دے۔ قسمتاں والے نے جی نماز پڑھدا سی فوت ہویا، سجدے گیا سی فوت ہویا، اے قیامت کھلوتا سی، اے رزق حلال کماندا سی، تے قسمتاں والے بندے کہ جنہاں نو اللہ کلمے دا ورد زبان تے جاری کروا دیندے تے انہاں دی روح اللہ قبض فرما لیندے نے۔ تے مولانا پتہ کی آندے نے فرماندے نے نئی موت کسے نو چھوڑ دیجے، ہر بندے نے جانے نئی موت کسے نو چھوڑ دیجے، چون چون کے کلیاں توڑ دیجے، رخ پیارے والوں موڑ دیجے، پڑھو لا الہ۔ اور میں تو انہوں نہیں آندہ ہونی مر جا، میں تو انہوں کلمہ یاد کروانا چاہنا، پڑھو لا الہ الا اللہ۔ اتھوں کلے ہو گئے جوڑے نہیں، مار اپنے کراونے تیار اپنی برادری تے اپنے رشتہ داراں ونے، اتھوں کلے ہو گئے جوڑے نہیں، کئی ماپے آنے مروکھی موڑے نہیں، کئی ہتھی پتر توڑے نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ اب بچے روندے اپنی ماوانو، عیداں دا موقع خوشیاں دا موقع لاکھ نعمتاں مل جان، ماپے ماپے ہی ہویا کر دینے، بچے روندے اپنیاں ماوانو، ماواں دیاں ٹھنڈیاں چھاوانو، نہیں رہنا یار پیارے آنے، تے جانا محل منارے آنے، چپ جانا چنا تارے آنے، پڑھو لا الہ الا اللہ۔ تے گل بڑی پیاری مولانا کی ہے، اندے کاری یاد قبر دیاں کندانو، کدی قبرستان دا چکر لایا کر، کدی اونا ٹیریاں تے جا کے آیا کر، اکاری یاد قبر دیاں کندانو، رکھی یاد کفن دیاں بندانو، چھڑ جانائیں زن پر زندانو، پڑھو لا الہ الا اللہ۔ کہن والے بڑی پیاری گل کی تھی ہے، آندے جدوں آخری آوے شاء اللہ، پڑھیے لا الہ الا اللہ۔ تے قرآن کی آندے اللہ فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔
تیرے کول فرشتہ آئے، تیری روح قبض ہوئے تے جنت دے غلاف اندر تیری روح لے کے جائے تے آکھے اے مطمئن روح نکل اپنے رب دے حکم نہ تے چل اپنے رب دی طرفے، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حدیث پاک اندر آندا گل مکاواں، فرمایا جدو جنت جائے گا نا، قبر جائے گا، اے دے حساب والے فرشتے ہوں گے، من ربو کا، ما دینوں کا، من نبیوں کا، تے جے اللہ دا پیارا ہوئے آکھے گا پیچھے ہٹو میری نماز عصر قضا ہوندی۔ فرمایا اینو جنت وچ دا واسطے بستر بچھا دیو، جنت دی ایک کھڑکی کھول دیو اور آرام دی نیند سوا دیو، نم کا نومت العروس، انج سون جا جمیں نبی نویلی دلہن اور دے خامت تو علاوہ کوئی جگہ نہیں سکدا۔ میرے بھائیو زندگی گزر جانی ہے، کھا پی کے بھی بھکھیاں رہ کے بھی اللہ کو لو دعا کریے اللہ سانو ساریانو زندگی شان والی موت ایمان والی نصیب فرمائے۔ دنیا تے رہیے، نیک اعمال کریے تے دنیا تو جائیے۔ سانو اپنیاں نمازاں تے فخر نہیں، روزیاں تے فخر نہیں، زکاتاں تے فخر نہیں، صدقاتاں تے فخر نہیں، سانو اپنے اعمال تے فخر نہیں، سانو فخر ہے تے اس مالک دی رحمت تے فخر۔ او دی رحمت نا اللہ سانو سارے آنو زندگی شان والی موت ایمان والی نصیب فرمائے۔